ماشاءاللہ بڑے ہی خوبصورت انداز سے بیان فرما رہے تھے۔ سامعین کرام، ہماری خوش قسمتی ہے کہ ہمارے اندر ملک عظیم پیر طریقت رہبر شریعت جناب پیر سید غلام مرتضیٰ شاہ صاحب تشریف فرما ہیں۔ سامعین کرام، مجھے جب پتہ چلا کہ پیر صاحب آ رہے ہیں تو خوشی کی انتہا نہ رہی۔ میں ٹوبہ ٹیک سنگھ کا رہائشی ہوں، مجھے پتہ ہے کہ ٹوبہ ٹیک سنگھ کے اندر، ٹوبہ ٹیک سنگھ کی گرد و نواح میں مفتی صاحب کا کتنا مقام ہے۔ آج ہم خوش نصیب لوگ ہیں کہ الحمدللہ ان کی باتیں سننے کو ہمیں ملیں گی۔ تو سامعین اکرام، میں ان کے درمیان حائل نہیں ہونا چاہتا، ایک ہی بات عرض کر کے ان کو دعویٰ دوں گا کہ زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل۔ علامہ اقبال فرماتے ہیں زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل، دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ نہایت ہی جناب ادب کے لائق حضرت علامہ مولانا پیر غلام مرتضیٰ شاہ صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، قائد الغر المحجلین وشفیع المذنبین وانیس الغریبین ورحمت للعالمین وراحت العاشقین ومراد المشتاقین، الذی کان نبیا وآدم بین الماء والطین، محمد وعلى آلہ واصحابہ وازواجہ واولیاء امتہ وعلماء ملتہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل لا اسألكم عليه اجرا الا المودة في القربى، صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم، ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین۔ قال اللہ تبارک فی القرآن المجید فی شان حبیبہ مخبرا وآمرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود شریف۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا شفیع المذنبین۔ نہایت ہی واجب الاحترام سامعین محتشم، تھوڑے سامنے اللہ وحدہ لا شریک دے پاک کلام قرآن مجید فرقان حمید دے وچوں ایک جملہ مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر
اللہ وحدہ لا شریک نے محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نو مخاطب ہو کے ایک عظیم اعلان کرن دا حکم ارشاد فرمایا۔ اللہ کریم نے ارشاد فرمایا قل، اے میرے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دیو، لا اسألکم علیہ اجرا، اے میرا کلمہ پڑھن والیو، جو میں تو دین اسلام سکھایا ہے، معبودان باطلہ دے کولوں تواڈیاں گردناں ہٹا کے توانوں اللہ وحدہ لا شریک دے حضور جھکایا ہے، جہنم دے گڑیاں تو آزاد کر کے جنت دے باغاں تک پہنچایا ہے، توانوں رب رحمان ملایا ہے، رب دا پاک قرآن عطا فرمایا ہے۔ اس عظیم احسان دے اتے میں تواڈے کولوں نہ مال منگداں، نہ درہم منگداں، نہ دینار، نہ اٹھ نہ گھوڑے، نہ باغات و جائیداد، الا المودۃ فی القربیٰ، فقط ایک مطالبہ ہے کہ جو میں محمد عربی دا قریبی ہو جاوے تسی اس دے نال پیار کرن والے ہو جاؤ۔ محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دا ہر کلمہ پڑھن والا آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دے ایک خاص قرب دے وچ ہے۔ پھر جس طرح کوئی کلمہ پڑھن والا شریعت مطہرہ دے اتے پختگی دے نال، مضبوطی دے نال عمل کردہ چلا جاسی، آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات اقدس دے نال والہانہ محبت اور عقیدت دا اظہار کردہ چلا جاسی، تو اللہ وحدہ لا شریک اس انسان نو آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ ناز دا قرب عطا فرماندے چلے جاسی۔ تو محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دے قرب والیاں دا دائرہ بہت وسیع ہے۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم نے اس قرب دی وضاحت بیان کرتے ہوئے ارشاد فرمایا، محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، میرے کلمہ پڑھن والیو، اگر توانوں کنڈا بھی چپ جاوے تو آقا کریم علیہ السلام فرماندے نے لَوَجَدْتُ الْمَاءَ، اس کنڈے دا درد، اس کنڈے دی تکلیف میں محمد عربی پا لیندہ۔ ان کنڈا صدیاں بعد امتی نو چپے تے اس دی درد اور تکلیف محبوب کریم علیہ السلام نو محسوس ہوئے، تو یاد رکھ لو محبوب کریم علیہ السلام دا ہر امتی دے نال ایک تعلق ہے، جس تعلق دی بنیاد تے، جس قرب دی بنیاد تے کنڈا کسے امتی نو چپ رہا ہوئے، درد محبوب کریم علیہ السلام اس دا محسوس فرما رہے ہوئے۔ لیکن اس ایت کریمہ دے اندر او خاص قرابت والے جنہ دی خاص محبت دا درس دیتا گیا، حکم دیتا گیا، او محبوب کریم علیہ السلام دی ذات اقدس دی اولاد اطہار دے نفوس قدسیہ حسنین کریمین رضی اللہ تعالی عنہما، مولا حیدر کرار کرم اللہ وجہ الکریم
سیدہ طیبہ طاہرہ خاتون جنت سلام اللہ علیہا، تو محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دے زیادہ رشتے دے اعتبار نال بھی قریبی، پھر تابعداری و فرما برداری دے اعتبار نال بھی قریبی، آقا کریم علیہ السلام دی عزت و ناموس دی خاطر، محبوب کریم علیہ السلام دے دین اسلام دی سربلندی دی خاطر اپنا تن من دھن سب کچھ قربان کرن والے بھی اس لحاظ نال بھی قریبی، تو گویا اللہ وحدہ لا شریک نے حکم ارشاد فرمایا کہ محبوب اعلان فرما دیو میرے کلمہ پڑھن والے ہو، میں تواڈے کولوں کچھ بھی نہیں منگدا، صرف اس دین دا بدلہ اتنا منگ رہا ہاں کہ میرے انہاں شہزادیاں دے نال وفا کرن والے ہو جاؤ۔ محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زہری حیات طیبہ دا زمانہ، سید الشہداء امام علی مقام رضی اللہ تعالی عنہ، آپ دی اجے تک ولادت با سعادت نہیں ہوئی، آپ پیدا نہیں ہوئے۔ آقا کریم علیہ السلام دی چچی جان ام مائی صاحبہ سیدہ طیبہ طاہرہ ام فضل ابن عباس رضی اللہ تعالی عنہما، آپ آقا کریم علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئیاں، آکے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رأیت البارحۃ حلما منکرا، کہ گزشتہ رات بہت برا خواب ڈٹھا ہے، بڑا ہولناک، بڑی دہشت زدہ ہیبت زدہ خواب ڈٹھا ہے۔ آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا چچی بیان فرماؤ کہ ڈٹھا ہے؟ عرض کی تھی کَأَنَّا قِطْعَةٌ مِّن جَسَدِكَ وَهُوَ فِي حُجُرِي، آقا ڈٹھا یہ ہے گویا آپ دے جسم انور دا ایک ٹکڑا کٹی کے او میری گود ہے۔ آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا رأیت خیرہ، اے میری چچی ایک خواب تو بڑا سونا ڈٹھا ہے، بڑا اچھا ڈٹھا ہے، بڑا برکت والا ڈٹھا ہے۔ مائی صاحبہ نے عرض کی تھی آقا جس وقت تو خواب ڈٹھا ہے اس خواب دی ہولناکی دی وجہ تو بقیہ رات دے حصے دی نیند ختم ہو گئی، بڑی ہولناکی دے اندر وقت گزریا، تے تسی فرما رہے ہو کہ چاچی بڑا سونا خواب ڈٹھے۔ آقا کریم علیہ السلام نے خبر دین دے ہویا فرمایا تالد الفاطمہ غلامن وَهُوَ فِي حُجُرِكِ، کہ اے میری چچی میری بیٹی سیدہ طیبہ طاہرہ خاتون جنت سلام اللہ علیہا ایک بچے نو جنم دے سن، جڑا بچہ تیری گود اچ پرورش پا رہا ہو سی، گویا کہ او بچہ میرے جگر دا ٹکڑا، میرے جسم دا ٹکڑا جس نو تو خواب دی حالت اچ اپنی گود اچ ویکھیا ہے، اللہ وحدہ لا شریک تیرے خواب نو عملی جامع صورت اچ پہ ویسی، تیرے خواب دی تعبیر اللہ تبارک و تعالی صورت اچ پوری فرماسی کہ میری اولاد دا وہ جوان تیری گود دے وچ پرورش پان والا ہو سی۔ مائی صاحبہ تعبیر سن کے خاموش ہو گئیاں، وقت گزردہ کیا۔ سید الشہداء امام علی مقام سیدنا امام حسین پاک
رضی اللہ تعالی عنہ آپ دی ولادت با سعادت ہوئی. آپ نو مائی صاحبہ نے آقا کریم علیہ السلام دی دتی خبر دے مطابق آ کے اٹھایا. آقا کریم علیہ السلام دی چچی جان امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو گود چ لئی بیٹھے. آقا کریم علیہ السلام گھر دے اندر تشریف لے آئے. آقا کریم علیہ السلام نے آ کے ارشاد فرمایا ارونی ابنی، لے آؤ میرا بیٹا تو مینوں بھی کھاؤ. مائی صاحبہ نے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نو اٹھایا. آقا کریم علیہ السلام دی آ کے گود چ پا دیتا. محبوب کریم علیہ السلام فرط محبت چ آ کے اپنے اس شہزادے دے بوسے پہ لیندے، سینے نال لگا رہے ہیں. اور آقا کریم علیہ السلام دی محبت جدو ہور زیادہ جوش مارے آنا، پھر محبوب کریم علیہ السلام دی ذات اقدس کیا کریں. ہاں حدیث پاک دی الفاظ ہیں کانا یشمہما، انہاں دونوں صاحبزادیاں آقا کریم علیہ السلام سنگنا، سن کے فرمامنا ہما ریحانہ تاجا من الجنہ. لوگوں کسے مغالطے جو نہ رہے آئے، اے دونوں شہزادے میرے جنت دے پھول. اور دوسری روایت دے اندر آقا کریم علیہ السلام فرمامنا ہما ریحانہ تاجا من الدنیا، کہ اے میرے دنیا دے پھول. تو آقا کریم علیہ السلام اس طرح محبت دا اظہار فرما رہے ہیں. محبوب کریم علیہ السلام نے اپنے لعاب دہن دی گٹی امام علی مقام رضی اللہ تعالی عنہ عطا فرمائی. والہانہ محبت فرما رہے ہیں. تو آقا کریم علیہ السلام دے چشمان مقدس دے وچ اچانک آنسوان دی لڑی پروئی گئی، آنسو جاری ہو گئے. ام المومنین مائی صاحبہ ام فضل رضی اللہ تعالی عنہ آقا کریم علیہ السلام دی چچی جان، آپ آقا کریم علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئیاں. اور ام المومنین مائی صاحبہ سیدہ طیبہ طاہرہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ، یہ دونوں خاتونہ آقا کریم علیہ السلام دی بارگاہ چ حاضر ہوئیاں تے عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایسا حسین و جمیل بچہ ویکھ کے تے روندے ماں باپ مسکرا پوندے، خوشیاں دے سمندر امڑ آندے. تسی اس بچے نو گود وچ پایا ہے تے بالکل خوش و خرم ہو تے ہن محبت کر کے رو رہے ہو. اس وقت تواڈے تے میرے لجپال آقا حضور نبی مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے خبر دیتی. آقا کریم علیہ السلام نے فرمایا میری چچی اے ہونے ہونے جبریل امین علیہ السلام میری بارگاہ چ حاضر ہوئے. آ کے عرض کیتا نے آقا رب سلام پیا دیتا ہے، رب تعالیٰ پیا فرماندہ ہے کہ میرا سونا محبوب اس شہزادے دے نال جمیں جمیں تسی پیار تے محبت زیادہ کرسو، میں رب دی طرفوں امتحان تے آزمائش زیادہ ہو سکتا. لہذا اس طرح کرو، محبت اتنی فرماؤ جتنی تربیت بھی فرما سکو. کل ایسا نہ ہوئے تواڈی محبت زیادہ ہون دی وجہ تو آزمائش امتحان زیادہ ہو جاوے، تربیت کم ہون دی وجہ تو اس آزمائش دی گھڑی دے وچ قدم لڑکھڑا نہ جاوے.
لہذا جتنی تربیت فرماؤ تاکہ قدم بھی ثابت رہے، تھوڑی محبت کا اظہار بھی ہوتا رہے۔ کل اگر حسین پاک دے اس میدان کار ذات کے اندر قدم لڑکھڑا گئے آقا، پھر تھوڑی ذات واسطے بھی تانا تے مینا بن جاسی، تھوڑے شہزادے واسطے بھی تانا تے مینا بن جاسی۔ رب نہیں چاہتا کہ صدیاں بعد بھی کوئی تھوڑی ذات تے یا تھوڑی اولاد تے تانے تے مینے پیا کرتا ہوئے۔ مالک دی تے رضا یہ ہے کہ مالک تانوں بنایا اس انداز نال ہے کہ دشمن بھی ہومن سوائے تعریف دے زبان دے وچوں اور کچھ نہ ادا کر سکتے۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم نے ایک خبر ارشاد فرمائی، نال ہی محبوب کریم علیہ الصلوۃ والسلام نے اپنے لعاب دی گھٹی عطا فرمائی۔ تو یاد رکھ لو، آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دا لعاب مقدس اساڈا چکے واسطہ نہیں رہیا، اسی صرف نا دا کلمہ پڑھیا، باقی تعلق اسی اپنے محبوب دے نالوں مکمل تروڑے ہوئے۔ کوئی ایک رائی دانے برابر بھی سوائے کلمہ تو یہ بات ہے، اساڈا کوئی تعلق سونے نبی دی ذات نال قائم ہے۔ لیکن اتنی گل ضرور ذہن وچ رکھ لو، اگر صدیاں بعد بھی کسے دے منہ میں اے سونے نبی دا لعاب چلا جاوے، رب صدیاں بعد بھی اس بندے نو کائنات دے نالو عظیم بنا دیتا ہے۔ محبوب مکرم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے زہری وصال با کمال دے کم و بیش 650 سال بعد ایران دا شہر ہے تفتازان۔ تفتازان دے اندر ایک انسان پیدا ہویا جس دا نام ماں باپ نے سعد الدین رکھے۔ اللہ پاک نو کچھ منظور ایسا کہ سعد الدین تفتازانی رحمت اللہ تعالی علیہ اپنے زمانہ طالب علمی دے نہایت ہی کند ذہن، کم فہم، بالکل عقل مت کو خالی بچہ استاد کو آقا کریم علیہ الصلوۃ والسلام دے علم دین دی تعلیم حاصل کرتے، ہر روز استاد انہاں دے نال لڑدے، بےزتی کرتے، تو میرے متھے کوئی ڈنگر لگ گئی۔ انسان دو چار باری سمجھن دے بعد سمجھاون دے بعد سمجھ جاندا تے تو بالکل سمجھن دے راہ ہی نہیں آ رہی۔ اے ہر سنگی ساتھی دا تانا مینا بھی سن دیں، استاد دی بیدانتی بھی برداشت کر دیں کہ استاد صاحب جو کچھ بھی آکے ہر شاید چپ کر کے برداشت کر دیں۔ ایک رات اپنے سبق نو یاد کردیاں اکھ لگ گئی، مقدر جاگ اٹھیا، نیند آ گئی۔ کسی نے آکے دروازہ کھٹکھٹایا، سعد الدین اٹھ سیر تے چلیے۔ آپ نے فرمایا بھائی تینوں نہیں پتا، میں اپنی کلاس دا بالکل کند ذہن اور نہایت کمزور طالب علم، سبق پہلے یاد نہیں، رات دا بقیہ حصہ تیرے نال سیر تے گزار دے ماں، کل صبح ٹائم استاد نے جو ڈانٹ ڈپٹ کر دی ہو میرے نال کرنی ہے، تینوں تے کسے نہیں پوچھنا، لہذا جا تو اپنا کام کر،
مینو 2 منٹ ریسٹ کر لین دے، میں اٹھی کے پھر اپنا سبق یاد کر سا تاکہ استاد دے سامنے میرا کچھ بھرم رہ جاوے۔ قاصد واپس چلا گیا، تھوڑی دیر گزری پھر آ گئی، سعد الدین اٹھ سیر تے چلیے، سعد الدین نے پھر یہ جواب دیتا، تھوڑی دیر گزری پھر آ گیا، سعد الدین اٹھو، باہر تینوں اللہ دے پاک نبی بلا رہے ہیں۔ ان سعد الدین تفتازانی علیہ رحمت نے جو ہی آقا کریم علیہ السلام دی ذات اقدس دا اسم گرامی سنیا، جتنی پامنی بھول گئے، سر تے ٹوپی پگڑی لینی بھول گئے، ننگے سر ننگے پیر اس بندے دے نال چلنے ہوئے۔ سعد الدین علیہ رحمت ارشاد فرماندے نے ساڑھے شہر تفتازان دے باہر ایک کھجوراں دا باغ ہے، آقا کریم علیہ السلام اپنے چاروں یاروں سمیت اس باغ دے اندر جلوہ گارن، محبوب کریم علیہ السلام ایک کھجور دے ستون نال مڈی نال اینج پچھا ٹیک لا کے جلوہ گارن۔ آقا کریم علیہ السلام دی پہلی نگاہ جدو میرے چہرے تے پئی، آپ نے فرمایا سعد الدین بڑے نازاں تے نخریاں نال آئے، بڑے نخرے کی تیری آمن ویلے۔ عرض کی تھی حضور میں غلام دی کے جرت کہ تواڈی بارگاہ چ آمن ویلے نخرے کرا، اے تواڈے قاصد نے پہلے 2 مرتبہ آکھیا ہے کہ آ سیر تے چلیے، تے میں بالکل کند ذہن دیا انسان ہاں، استاد ہر روز میرے نال جھگڑتا ہے، ہر روز مینوں ڈانٹ ڈپٹ کرتا ہے، نال دے سنگی طالب علم ہر روز میرا مذاق اڑائیں دے، تے میں تے آقا تواڈے دین دی محبت دی وجہ تو چند منٹ آرام پیا کرتا ہوں کہ کچھ آرام آوے تے اٹھی کے بہ کے پھر سبق نو یاد کراں، تے جدو آقا تواڈا پیغام ملی ہے میرے ننگے پیر گواہ، میرا ننگا سر گواہ، جتی ٹوپی لینی میں ہوش نہیں ریا، آقا میں تے تواڈا نام سن کے دوڑ دویا تواڈی بارگاہ چ حاضر ہو گیا۔ آقا کریم علیہ السلام نے فرمایا اچھا تیرے سینے چ علم دین دی تڑپ محبت ہے تے تو کند ذہن ہے، کوئی شاہ یاد نہیں رہندی؟ آپ نے عرض کی تھی جی حضور انہیں۔ آقا کریم علیہ السلام نے فرمایا اچھا ذرا منہ کھولنا۔ سعد الدین تفتازانی علیہ رحمت نے منہ کھولیا، محبوب کریم علیہ السلام نے اپنا لعاب دہاں سعد الدین تفتازانی علیہ رحمت نے منہ اچ پایا۔ ہن سعد الدین قسم چاہ کے فرماندے نے لوگو اللہ دی عزت دی قسم، جدو آقا کریم علیہ السلام دا لعاب میرے سینے تو تلے گزریا، پھر کائنات دی کسے علم کتاب دا علم نہیں جڑا میرے کو لو پوشیدہ رہ گئی ہوئے، دنیا جہان دے کسی انسان دی بولی نہیں جڑی میرے سینے چ نہ آئی ہوئے، اللہ پاک نے تمام علوم دا محور تے مرکز میرے سینے نو بنا چھوڑی۔ ہن سویر ویلا ہویا، غرور تے گھمنڈ نہیں آیا، اور یاد رکھو دین دارانو جدہ میں تباہ تے خراب کیتا ہے نہ ادھر تکبر تے گھمنڈ خراب کیتا ہے۔ اگر دیندار انسان ہما وقت عجز و انکساری دا اظہار کردہ رہے گا، مالک اس دی عظمت دے رفت نو ہمیشہ بلند فرما۔ مالک دی غیرت دی منافی ہے کہ کوئی اس دے اور اس دے پاک محبوب دا نام لیوا ہوئے پھر عجز و انکساری کرے تے رب اس نو نیست و نابود چا کرے یا رب اس نو رسوا چا کرے، مالک دی غیرت دی منافی ہے۔ مالک نے ہر دور تباہ اسے نو کیتا ہے جڑا آکڑے، جڑا بھی مالک دی بارگاہ جھک کیا ہے،
مالک نے استحنال بلند فرمایا، مالک نے کدی بھی اس کو تباہ نہیں فرمایا۔ سبحان اللہ۔ تو الغرض انہوں گھمنڈ نہیں آیا کہ میں ہوں ایڈا علم پڑھ لیا، میرا استاد کل کیڑا کام۔ ساڈے معاشرے دی عادت ہے کسی طالب علم نوں 2 4 5 10 صورتاں یاد ہو جاون تے 2 4 5 بندے او دے پچھوں نماز پڑھن کان تیار ہو بنے، او شریف آدمی اگاں باقی دا قرآن نہیں پڑھتا، آدھا ہے ہوں تا میں امام کل بن گیا، میں کیڑی لوڑے پڑھن۔ اسی طرح ساڈے شعبہ درس نظامی دے اندر بھی او سٹوڈنٹ جنہاں نوں 2 4 سال پڑھن بعد کوئی اچھا طریقہ سلیقہ بولن دا آ جاوے، سٹیجر بن جانا، وہ بھی علم پڑھنا چھوڑ ویندے سانوں ان کا ہی لوڑ۔ تو آپ نوں ایک غرور تے تکبر نہیں آیا، سویر ویلے کتاباں چاہیاں، استاد دی بارگاہ انہیں شاگردہ طرح سر جھکا کے حاضر۔ استاد صاحب نے سبق شروع فرمایا، انہوں نے دوران سبق استاد صاحب دے اتے 2 سوال کر دیتے۔ استاد سوال سن کے حیران ہوئے، نال دے سنگیاں ساتھیاں کلاس فیلو نے آکھیا استاد نو، استاد جی یہ تسی سبق اگا پڑھاؤ، اے نت انہیں بے وقوفی دیاں گلاں کریندا ہے تے اج ہی کر چھوڑیے سو، تسی آرام نال سبق اپنا اگا پڑھاؤ۔ آپ نے فرمایا نہ میرے بچے نہ، اے بے وقوفی دیاں گلاں اگے ہاں، اج نہیں، اج دی گل ٹھیک ہے، دا اعتراض حق کے۔ انہاں کہ استاد جی اگر اعتراض حق کے تو جواب دیو۔ استاد نے آکھیا جواب اس وقت میرے ذہن تے مستحضر نہیں، جواب مینوں نہیں آندا۔ استاد صاحب نے جدو اکھاں کھول کے سعد الدین تفتازانی علیہ رحمت دی اکھاں چکھاں ملائیاں تے سعد الدین دی اکھاں دے وچوں آقا کریم علیہ السلام دے جمال دے جلوے نظر آئے۔ آپ نے فرمایا او سعد الدین، جس سعد الدین نو میں کل چھٹی دے کے گھلیا آئی تُوں آج ہو نہیں، ذرا دست صحیح راتوں رات کمال کی چھپا لیا ہے۔ اور یاد رکھ لو تباہی آکے ہون مچ گئی ہے۔ اگر اسی آج تو 150-200 سال پچھا کسی فن دے استاد دی سیرت دا مطالعہ کریے نا، ضروری نہیں کہ علم دین دا استاد ہو گیا، کسے فن دا استاد ہو گیا، وہ اپنے زمانے دا چوٹیاں دا ولی ہوتا ہے۔ زیادہ باقی تمام فنون دے نال شاید تو انوے دا واسطہ نہ ہو سی، لیکن جڑے بزرگ حضرات موجود ہیں میری اس گل دی تائید کر سے کہ اج تو 50-100 سال پچھا جڑے حکیم تے طبیب لوگ ہوندے ہیں اے لوگاں نوں گولی پوڑی دے منا، حکمت انہاں دا شعبہ ہے، لیکن اپنے زمانے دے چوٹیاں دے متقی تے پرہیزگار بھی ہوندے ہیں۔ دہاڑ ساری مخلوق خدا دی خدمت کر دیا گزر دی آئی، رات ساری مصطفیٰ کریم علیہ السلام دے مسلح تے روندیاں گزر دی آئی۔ انہاں طبیباں دے طریقے شامل آئی کہ رات نو رو رو کے التجا کرے نا کہ مولا کل تیرے محبوب دی امت دے دکھیارے میرے بوئے تے آسن، صحت میرے کول تا نہیں ہوتے مولا تیری بارگاہ ہے، بس میں تے انہیں تھوڑا جیا ہیلا بہانہ کرسا تے اصل شفقت تو جا فرمامی،
تو بزرگ لوگ اس حقیقت دے کول بخوبی واقف کہ او جوان اگر گویا لی سوادی چونڈی بھی کسے نو پڑیچ ولیٹ کے چدے میں نہ رب دی ذات اسے بندے نو شفا دیتا ہونو شفا اس پڑیچ نہیں او ساری رات دے رومانے چھائی ساری رات دے سجدے چھائی ساری رات دی اللہ دے حضور التجا میں چھائی کہ مالک دا دریائے کرم بھی پھر جو سے چاہ بیندائی مالک بھی مہربانی فرما دیتا اے استاد بھی اجدہ ایک بدترین کردار دا مالک استاد نہ اج تے ہر شعبے دے اندر خرابی آ استاد نے جدو نگاہ ولایت نال ویکھیا کہ سعد الدین اگلا نہیں پوچھنا کیتا سعد الدین نے گزشتہ رات والا سارے واقعہ بیان فرمایا ہن استاد صاحب اپنی مسند تو اٹھے فرمایا میرا بیٹا تشریف لیا ایتھے آ کے بہو میں بانا تیری جاتے جڑے سوال قائم کیتے نہیں نا انہاں دا جواب ذرا اپنی زبان نال آپ سنا جا تو الغرض عرض کرندہ مقصود فقط اتنا ہے کہ صدیاں بعد لوگ اگر ایک عام انسان دے حلقت کیا مالک نے ایڈا با کمال بنا چھوڑیا جدو اے لواب حسین پاک رضی اللہ تعالی عنہ دے بطن انورج کیا اسی ادو مالک نے کیڑے کمال عطا فرمایا اسی خون خیر الرسل سے ہے جن کا خمیر ان کی بے لوس تینت پہ لاکھوں سلام لوگوں ذرا غورتے کرو جس حسین پاک دا وجود ہی خون مصطفیٰ ہے پھر خوراک لعاب مصطفیٰ دی مل گئی ہوگی مالک نے پھر کیسے کمال عطا فرمائے اسے تو الغرض آقا کریم علیہ السلام دی بارگاہ آپ دی چچی جان نے آپ دی زوجہ محترمہ نے عرض کی تھی آقا اجے حسین پاک پیدا ہوئے بچپن گزرے سن لڑکپن گزرے سن جوانی چل سن پھر جاؤ وقت آسی جنی خبر جبریل امین علیہ السلام پہ دے دے اجے تک درمیان اچھ بڑا ٹائم پیا ہے مہربانی فرماؤ ہے کوئی صدے بات کر لو کہیں رکاوٹ پا لو درمیان اچھ کوئی ایسا انتظام کر دیو کہ ایسی گھڑی تے نوبت بھی نہ آوے آقا کریم علیہ السلام نے فرمایا میری چچی ایسا انتظام کر دیاں رب دے حضور شرم آتی کہ مالک کی آخسی کہ محبوب نے جدو غلامہ دے بچے ذبح کروائے تے کوئی التجا نہ کیتی اپنے دی واری آئی دعاواں کر کے بچا لیا آقا کریم علیہ السلام نے فرمایا رب دے حضور پیش ہوں دیا شرم آن دی میں ایک دعا کر کے بچاتے نہیں سکتا آقا چلو کوئی اور صدے باب نہیں کرتے کئی نہ دے حق کے دعائی چا فرماؤ اس ویلے توڑے تے میرے لجپال سونے نبی نے اپنے دست کرم اٹھائے اللہ کریم دے حضور التجا کی تھی اللہم آت الحسین صبرم و اجرا مولا میرے حسین نو صبر بھی جہانو وکھرا دے بھی دہاڑے قیامت دے اجر بھی جہانو وکھرا دے بھی صبر ایسا عطا فرما کہ میدان کرب و بلا دا منظر بیٹھ کے مالا اعلیٰ دے ملیکہ بھی جھک جھک کے سلامیاں پہ پیش کرتے ہو میں اجر ایسا عطا فرما دہاڑے قیامت دے انبیاء کرام بھی رشک نال بیکھ رہے ہو میں کہ مالک نے کیڑی شاید صلات بدلہ عطا فرمایا تو پھر یاد رکھو محبوب کریم علیہ السلام دی اس دعا نے عملی جامع پایا کہ امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے میدان کرب و بلا دے اندر سب کچھ قربان کر کے بھی اپنی پیشانی نو پھر بھی اللہ دے حضور جھکا چھوڑیا تے قیامت تک آن والی امت نو سبق سکھایا اور میرے نانے دا کلمہ پڑھن والے ہو
جے میں حسین ہو کے سب کچھ اللہ دی بارگاہ پیش کر کے رب دے سجدے نہیں پیا بھلاندا تسی بھی حیا کرے آئے اپنی زہری زندگی دے اندر رب دے سجدے نہ بھلاون والے ہوئے آئے تے کسے شاعر نے بڑی سونی منظر کشی کی تھی 100 بار محبت سے چوما جس پاک گلو کو آقا نے خنجر ہے رواں اس گردن پر یہ وقت بھی دیکھا دنیا نے جب تیغ مکف قاتل ہو کھڑا کوئی رہے سجدے میں پڑا کہتی ہے یہ عرض کرب و بلا اس شان کا سجدہ پھر نہیں امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے آخری سجدہ کر کے تمام سجدے دیون والیاں دی لج رکھ لئی تے اسانو سبق سکھا دیتا کہ میرے محبوب دا کلمہ پڑھن والے ہو رب منامنا ہوئے چار پائیاں تے لیٹیاں رب نہیں منیندہ مسلح تے آکے جھکی ہویاں رب منیندہ ہے اللہ وحدہ لا شریک دے حضور التجا ہے کہ مالک حقیقی توانو مینو سب نو کما حقہو امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے نال والہانہ محبت اور عقیدت نصیب فرماوے اور اللہ وحدہ لا شریک امام علی مقام رضی اللہ تعالی عنہ دے سیرت و کردار دے اتے عمل کر کے زندگی ساری واسطے حسینی بنن دی توفیق عطا فرماوے وآخر دعوان الحمدللہ رب العالمین